اللہ مالک نوں کراں یاد ہمیشہ، جیں چھڈے قدرت دے رنگ وکھا کے۔ ہن وگے جاندے ہن نی فرزند یعقوب نبی دے، حضرت یوسف علیہ السلام نوں کھوہ دے وچ وگا کے۔ آہندے اسی کی جواب کرساں گے کول باپ یعقوب نبی دے جا کے۔ اک بکرا مل خریدیا تے اوہنوں ذبح چا کیتا، کڑتا لہو دے وچ لپیٹیا، وگے جاندے ہن نی مکر فریب بنا کے۔ حضرت زینب بی بی تے حضرت یعقوب نبی اجے ہڈکیندے پئے ہن نی راہ تے۔ آکھن یاراں گلے تے 10 وگے ہوندے، جیہڑے یار دی تانگھ محبت آئی، آندے پئے ہن نی لال جنگل دے وچ کھڑا کے۔ اپڑ گئے ہن نی فرزند یعقوب نبی دے، اتوں رو پئے ہن نی ہنجو دے نیر وہا کے۔ حضرت یعقوب نبی نے آکھن اسی وگ شکار گئے، حضرت یوسف علیہ السلام نوں خواب بگاڑ گئے، اسی وگ گئے ہاسے کول مال ثواب دے بہا کے۔ حضرت یعقوب نبی علیہ السلام حالت گشت دی ہوئے، چھڈی غماں دے وچ رات وہا کے۔ دمی سورت سنبھالی، پڑھی حمد ثنا، راضی رہ گیا نی قادر دی لکھی اس رضا تے۔ حضرت یعقوب نبی جنگل دے وچ پھرے کملیاں وانگ دیوانیاں، او جنگل مردا یا نہ سد ٹکا کے۔ ہک دیہاڑے جنگل دیاں جانوراں نوں سد اکٹھیاں چا کیتا۔ کئیں کھادا فرزند میرا، مینوں دسو حال سمجھا کے۔ شینہہ بگھاڑ آہندے، نبیاں دا گوشت اسی نہیں کھاندے۔ ایتھے دانو دے وی کھڑو راہندے نی سیس نوا کے۔ تے حضرت یعقوب نبی شہر کنعان نوں وگا آندے ہی لمے سفر دا پندھ مکا کے۔ اپڑیا وچ کنعان دے، اتوں ہس پیا یا نہ مسکرا کے۔ ساری مجلس پچھنا کیتا، یا نبی اللہ دیا، تینوں ایڈے غم دے وچ ہاسا کیوں آیا ہے؟ سانوں دسی کھاں گل سمجھ۔